وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب زدني علما وعملا وفهما أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم اليوم أكملت لكم دينكم وأتممت عليكم نعمتي ورضيت لكم الإسلام دينا ہمہ قسم دی حمد و ثنا اللہ سبحانہ و تعالی دی ذات واسطے بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء امام المرسلین امام المجاہدین سید الاولین والآخرین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تھے حضرات ذی وقار نوجوان بھائیوں معزز بزرگوں قابل قدر معززات اسلامی ماؤں بہنوں اے ذوالحج دا مہینہ ذوالحج یعنی حج والا ادھے اندر اللہ پاک نے بڑیاں بڑیاں عبادات نو جمع فرمایا نماز بھی ہے روزہ بھی ہے قربانی بھی ہے حج بھی ہے جیڑا دن کل گزریا ہے حاجی عرفات دے میدان اندر موجود سن سفید رنگ دا لباس پہن کے کفن جیسا اللہ دے سامنے اپنے گناہاں دیاں معافیاں طلب کر رہے سن پیغمبر علیہ السلام نے فرمایا اینا گناہاں تو پاک رب کسے دن نہیں کردا لوگاں نو جنہ عرفات دے میدان اندر معاف کردا اور 9 ذوالحج دا روزہ بھی میرے پیغمبر نے رکھے فضیلت بھی بیان فرمائی ہے ساڈا اج دا روزہ
نبی پاک نے فرمایا کہ جڑا بندہ 9 ذوالحج دا روزہ رکھدا ہے یوم عرفہ دا، اللہ پاک اس بندے دے 2 سالاں دے گناہ معاف فرما دیندے۔ ایک گزشتہ سال اور ایک آئندہ سال، جڑے حالے گناہ کیتے بھی نہیں نے لیکن رب اس روزے دی وجہ تو معاف کر دیندے۔ زوال تو پہلے پہلے بندہ نیت کر سکتا ہے، اگر کچھ کھایا پیا نہیں تو زور تو پہلے پہلے بندہ نفلی روزے دی نیت کر سکتا ہے۔ رکھیا تو الحمدللہ، نہیں رکھیا تو آئندہ ذہن بنانا چاہیے۔ حضرات محترم، 9 ذوالحج دا دن سی، سن 10 ہجری، 9 ذوالحج میدان عرفات۔ اللہ پاک نے میرے محبوب علیہ الصلوۃ والسلام تے دین نو مکمل فرما دیتا ہے، اور قرآن اندر اعلان فرمایا ہے۔ اللہ فرماندے نے اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اعلان فرما دیو، فرمایا الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا۔ محبوب اج دے دن، الیوم اج دے دن حجۃ الوداع دا موقع 10 ہجری 9 ذوالحج، فرمایا اج اساں تواڈے تے تواڈا دین مکمل کر دیتا ہے۔ الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی، اپنی نعمت نو اساں تواڈے تے تمام کر دیتا ہے، مکمل کر دیتا ہے۔ ورضیت لکم الاسلام دینا، اسلام نو اساں تواڈے واسطے بطور دین پسند کر لیا ہے۔ دین اللہ دا پسندیدہ اسلام ہے، اور اسی مقام تے نا جگاں دے پیر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے، آقا نے ایک خطبہ ارشاد فرمایا ہے جنوں حجۃ الوداع دا خطبہ کیا جاندا ہے۔ نبی پاک علیہ السلام نے 9 ذوالحج نو خطاب فرمایا، پھر اگلے دن یوم النحر یعنی قربانی دے دن بھی نبی پاک نے خطاب فرمایا۔ 9 ذوالحج نو نبی پاک علیہ السلام میدان عرفات دے اندر آئے نے، تے نبی پاک دا خطبہ کیے، اذا کان یوم الحج اتا رسول اللہ صلی اللہ علیہ وسلم عرفات میدان اندر آئے نے، فنزل بها حتی اذا زاغت الشمس، اللہ دے پیغمبر نے اتھے قیام کیتا ہے، پڑاؤ ڈالے ہیں حتیٰ کہ سورج اس لئے ڈھلن لگ پیا ہے۔ نبی پاک علیہ السلام نے فرمایا، امر بالقصوى، میری اونٹنی تیار کر کے لے آؤ۔ صحابہ نے اونٹنی تے کجاوا کس دیتا، پلان رکھ دیتا۔ نبی پاک علیہ السلام اپنی قصوہ سواری تے سوار ہو گئے، تے اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم بطن وادی دے اندر تشریف لے گئے۔ آپ نے اپنا خطبہ ارشاد فرمایا، یہ او خطبہ جنہوں اسلام دا سیاسی خطبہ بھی کہا جاندہ ہے، جڑا پیغمبر علیہ السلام نے نظام حیات بیان کیتا ہے، دستور حیات بیان کیتا ہے۔ اللہ دے پیغمبر نے اس خطبے اندر سارے اسلام دا خلاصہ بیان فرما دیتا
دیتا ہے۔ جگاں دے پیر علیہ السلام نے سب تو پہلے اللہ پاک دی حمد و ثنا بیان کیتی ہے۔ فحمد اللہ واسنا علیہ قائلا، کیویں کیتی ہے؟ آپ پڑھتے ہیں لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ، اللہ کلا ہی معبود ہے، اوندا کوئی شریک نہیں ہے، وہ کلا الہ ہے، کلا مشکل کشا ہے، کلا حاجت روا ہے، اللہ کلا بگڑیاں بنانے والا ہے۔ میرے پیغمبر نے اپنے خطبے دی ابتدا کیتی ہے، اللہ دی حمد و ثنا تو کیتی ہے، فرمایا اللہ دا کوئی شریک نہیں ہے، وحدہ لا شریک، ذات میرے اللہ دی سادہ کا وعدہ ہو، او اللہ جن نے اپنا وعدہ سچا کر کے بخا دیتا ہے، وَنَصَرَ عَبْدَهُ، اور اپنے بندے محمد صلی اللہ علیہ وسلم دی مدد بھی فرمائی ہے۔ اللہ پاک نے نبی پاک علیہ السلام دی ہر میدان اندر مدد فرمائی ہے۔ وَحَزَمَ الْأَحْزَابَ وَحْدَهُ، اللہ پاک نے اسلام دے خلاف ساریاں قوتاں نو اللہ پاک نے شکست دے کے اپنا وعدہ پورا کر کے اسلام دا بول بالا فرما دیتا ہے، اور آمنہ دے لال نو ساریاں قوتاں دے مقابلے اندر اللہ پاک نے کامیاب کر کے نا میرے آقا تے مکے نو فتح فرما دیتا ہے۔ مکہ دی فتح پورے عرب دی فتح، اسلام دی فتح اللہ نے بنا دیتا ہے۔ اور میرے تواڈے پیرو پیغمبر جناب محمد، جی پڑھو صلی اللہ، نبی پاک دا نام سن کے درود سرور پڑھنا ہے، جناب محمد صلی اللہ علیہ وسلم۔ ایتھو اے نبی پاک نے اپنے خطبے دا آغاز فرمایا اللہ دی توحید تو، اللہ دی حمد و ثنا تو۔ سب تو پہلے نبی پاک علیہ السلام ہر معاملے اندر، ہر خطبے اندر اللہ دی حمد و ثنا کریا کر دے، اور اس تو بعد میرے آقا فرماندے نے ایوہ الناس اسمعوا قولی، اے لوگو میری گل دھیان نہ سنیا جے، فَإِنِّي لَا أَرَانِي وَإِيَّاكُمْ أَن تَجْتَمِعَ فِي هَذَا الْمَجْلِسِ أَبَدًا بعد عامی ہاذا، فرمایا میری گل دھیان نہ سنو، میں نہیں سمجھدا کہ اج تو بعد، اس مجلس تو بعد، اس سال تو بعد اسی سارے اس مقام تے جمع ہو جاواں گے، یعنی کی معنی بنے گا؟ آمنہ دے لال نو پتہ چل گیا کہ اس سال تو بعد میں زندہ نہیں رہنا، اسی اس مقام تے دوبارہ کٹھے نہیں ہونا۔ اللہ دے پیغمبر نے اشارے اندر اپنی موت دا صحابہ نو دس دیتا ہے، اور ایک خیتہ اسے طرحینا جگاں دے پیر جناب محمد صلی اللہ علیہ وسلم آقا نے ایک دن حضرت معاذ بن جبل رضی اللہ تعالی عنہ نو یمن والمبلغ بنا کے رخصت فرما رہے نے۔ حضرت معاذ بن جبل سواری دے بیٹھے نے، آقا علیہ السلام نے سواری دی لگام پکڑی ہے، تے نبی پاک فرماندے نے معاذ ہو سکتا ہے اگلے سال تو آویں مدینے دے اندر تے تینوں میں محمد دی قبر ویکھنی نصیب ہوئے، مینوں نہ ویکھ سکے، مررت بقبری و مسجدی ہاذا، تو میری اس مسجد کولوں تے گزرے گا، میری قبر دے کولوں تے گزرے گا۔ اللہ دے پیغمبر نے اشارہ تن فرما دیتا ہے لوگو اگلے سال میں تواڈے نال حج نہیں کراں گا۔ میرے پیغمبر دی زندگی دا پہلا تے آخری حج حجۃ الوداع ہے۔ نبی پاک علیہ السلام نے آپ سواری تے بہ گئے نے، اور نبی پاک نے خطبہ ارشاد فرمایا، بڑا طویل و دراز آپ دا خطبہ، یہ دے اندر پورا زندگی دا، اسلام دا نبی پاک نے منشور بیان کیتا ہے۔ آواز بھاری ہے، ذرا کٹا دینا۔
تھوڑی جی نا کٹ بے زیادہ نبی پاک نے پورا اسلام بیان کیتا اور مصطفیٰ نے مختصر باتاں کی تھیاں جگاں دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم آئیے ذرا میرے پیغمبر نے کی فرمایا ہے آپ فرماندے نے من کانت عندہ امانتن فَلْيُؤَدِّهَا مَنْ اعْتَمَنَهُ عَلَيْهَا اگر کسی دے کول امانت رکھی جائے تے اس امانت نو ان دے اصل مالک تک واپس لٹانا ہے اللہ پاک نے امانتاں دیا واپسی دا توانو ذمہ دار تے نگران بنایا ہے امانت دے اندر خیانت نہیں کرنی نبی پاک علیہ السلام نے منافق بندے دیاں نشانیاں بیان کی دیا نے آیت المنافق ثلاث اذا حدث کذب منافق بندے دیاں نشانیاں جس لے گل کردا تے جھوٹ بولدا گل دے اندر گل تے جھوٹ بولدا اذا حدث کذب و اذا تمن خان جدوں اے دے کول امانت رکھی جاندی ہے امانت دے اندر خیانت کردا و اذا خاصم فجر جدوں جھگڑا کردا تے گالی دیندا نبی پاک علیہ السلام نے فرمایا حجۃ الوداع دے موقع تے لوگو امانتاں دا خیال کریا جے امانتاں انہاں دے اہل نو واپس لوٹا دیا جے میرے آقا جناب محمد صلی اللہ علیہ وسلم دے اللہ پاک نے جدو مکہ فتح فرمایا سی نبی پاک علیہ السلام نے عثمان بن طلحہ کو چابیاں لے لیاں خانہ کعبہ دیاں نبی پاک سوچن ڈے نے میں نواں متولی کس نو بناواں نواں کو بندہ لب کے تے چابیاں انہوں دیواں اللہ پاک نے اسمان تو قرآن اتاریا فرمایا ان اللہ یامرکم ان تؤدوا الامانات الی اہلھا میرے محبوب امانتاں انہاں نو واپس کرو جنہاں دیاں امانتاں سن چابیاں تساں عثمان بن طلحہ کولوں لئیاں نے چابیاں عثمان بن طلحہ نو واپس کر دیو یہی خطبہ میرے پیغمبر ارشاد فرما رہے ہیں تے اگلا جز سنیا دے جگاں دے پیر جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے ایوہ الناس اے لوگو کل مسلم اخو المسلم ہر مسلمان دوسرے مسلمان دا پائیے اپنے مسلمان دا پرا لگ دے وَإِنَّ الْمُسْلِمِينَ اِخْوَةٌ اور سارے مسلمان بھی آپس دے اندر پائی نے کیوں تو اڈا بابا آدم بھی ایک ہے تو اڈی ماں حوا بھی ایک ہے اِنَّا أَبَاكُمْ وَاحِدٌ وَإِنَّ رَبَّكُمْ وَاحِدٌ وَإِنَّ نَبِيَّكُمْ وَاحِدٌ تو اڈا دین بھی ایک ہے تو اڈا باپ بھی ایک ہے تو اڈا نبی بھی ایک ہے حضرات میرے آقا نے فرمایا مسلمان دا بھائی ہے مسلمان اپنے مسلمان بھائی دے ظلم نہیں کردا زیادتی نہیں کردا نبی پاک فرماندے نے وہ دی عزت نو خراب نہیں کردا کل المسلم علی المسلم حرام دمہ و مالہ و عرضہ فرمایا مسلمان دا مسلمان تے خون بھی حرام عزت بھی حرام مال بھی حرام ہے انہاں دیاں ساریاں چیزاں دے مسلمان حفاظت کردا نبی پاک فرماندے نے مسلمان اپنے مسلمان بھائی تے ظلم نہیں کردا ان دیتے زیادتی نہیں کردا مصیبت اندر انہوں کلا نہیں چھڑدا اپنے مسلمان بھائی نو ذلیل نہیں کردا اللہ اکبر اللہ میرے پیغمبر نے سارے انہوں جوڑ کے دسیا حجۃ الوداع دے موقع تے سارے انہوں دسیا جڑ کے رہنا میرے پیغمبر نے لا قانونیت دا خاتمہ بھی فرمایا اس مقام تے اللہ دے پیغمبر فرماندے نے الا کل شیء
من امر الجاہلیت تحت قدمی موضوع۔ آپ فرماندے نے دور جاہلیت دے سارے رسم و رواج ساریاں باتاں میں محمد دے قدماں دے تھلے نے میں انہاں نو اپنے پیراں تلے رون کے جا رہے ہیں۔ آج دو بعد کوئی رسم نہیں باقی رہ گئی، جاہلیتی کوئی چیز نہیں باقی رہ گئی۔ زمانہ جاہلیت سارے خون معاف نے، ایک ایک خون دی وجہ تو، ایک ایک قتل دی وجہ تو پانچ پانچ نسلاں پسند اور دشمنیاں پال دیاں۔ انہیں جناب ساڑھے بزرگ نو قتل کیتا، لڑائی شروع ہو گئی۔ انہاں کیا جی ساڑھے بچے نو قتل کیتا، لڑائی شروع ہو گئی۔ نسل با نسل لڑائیاں چل رہیاں نے۔ میرے آقا فرماندے نے آج دے دن میں زمانہ جاہلیت دیاں ساریاں لڑائیاں ساریاں رسماں نو ختم کر کے جا رہے ہیں۔ اور نبی پاک فرماندے نے میں اپنے خاندان تو ابتدا کر رہا ہوں۔ میرے خاندان دا ایک خون زمانہ جہلیت دے اندر بہایا گیا سی، میں آج اس خون نو بھی کل عدم قرار دینا۔ اللہ اکبر اللہ۔ نبی پاک فرماندے نے میرے خاندان دا ایک بچہ ربیہ جنوں قتل کیتا گیا، حسیل نے قتل کیتا۔ بنی سعد دے اندر جڑا دودھ پی رہا سی، دودھ پیندے بچے نو قتل کیتا گیا سی۔ میں آج جو مسئلہ، آج جو لڑائی دا سلسلہ، آج قتل دا سلسلہ ختم کر کے جا رہے ہیں۔ آج تو بعد دوبارہ کوئی کسے نو قتل نہیں کرے گا۔ اگر کوئی قتل کرے گا ان اسلام دا نظام نافذ ہوئے گا، انہوں بدلے دے اندر قتل کیتا جائے گا۔ نبی پاک علیہ السلام فرماندے میں شادی شدہ زانی اگر زنا کر دے انہوں قتل کیتا جائے گا۔ جڑا اسلام چھڑ کے مرتد ہونگا انہوں بھی قتل کر دیتا جائے گا، اور جڑا کسے نو قتل کر دے بدلے اندر انہوں بھی قتل کر دیتا جائے گا۔ تین صورتاں نے بس، اس تو علاوہ کوئی کسے نو قتل نہیں کر سکتا۔ اور جگہ دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم نے حجۃ الوداع دے موقع تے جڑا خطبہ ارشاد فرمایا او دے اندر مساوات انسانی دا تصور دیتا ہے۔ لوگو تسی سارے برابر ہو، امیر غریب سب برابر نے، گورا کالا اللہ دے ہاں سب برابر نے، کوئی چھوٹے اونچے قد والا اونچی چھوٹی ساتھ والا سب برابر نے۔ اللہ پاک دے ہاں کوئی اونچا نہیں کوئی نیواں نہیں، اللہ پاک نے ہو رسول بنایا۔ اللہ فرماندے نے یا ایوہ الناس انا خلقناکم من ذکر و انثی، کائنات دے لوگو اساں تانوں ایک مرد تے ایک عورت تو پیدا فرمایا۔ وخلقناکم، اللہ فرماندے نے اساں تانوں پیدا کیتا ہے، وجعلناکم شعوبا و قبائل، اساں پھر تواڈے قبیلے بنا دیتے، برادریاں بنا دیتیاں۔ آ فلانی برادری، آ فلانی برادری، کیوں؟ لتعارفو، تاکہ دنیا اندر تواڈا تعارف بن جائے۔ ان اکرمکم عند اللہ اتقاکم، اللہ دے ہاں تواڈے ساریاں چوں معزز ہوئے محترم ہوئے جندہ تقوی زیادہ ہوئے گا۔ اللہ دے ہاں کوئی برادری کوئی قبیلہ کسے قبیلے دی شان اللہ دے ہاں زیادہ نہیں، قبیلے دی بنیاد تے فلانی برادری ماڑی ہے لہذا دا اللہ دے ہاں مقام نہیں، ایسا نہیں۔ فلانا رانا راجپوت جٹ یہ دا مقام زیادہ ہے، نہ، شان زیادہ اللہ دے ہاں کس دے۔ ان اکرمکم عند اللہ اتقاکم، جندہ تقوی زیادہ ہے شان بھی اس دا زیادہ ہے۔ کوئی چھوٹی قوم ہے، کوئی بڑی قوم اپنے آپ نو سمجھ دینے، اللہ دے ہاں مقام۔ اور نبی پاک علیہ السلام نے فرمایا الناس من آدم، سارے لوگاں نو بابا جی آدم تو بنایا گیا۔ سارے دا باپ کون ہے؟ اور گٹاؤ بیس اور گٹاؤ۔ سارے دا باپ بولو کون ہے؟
بابا جی آدم علیہ السلام نے آدم من تراب تے آدم نو اللہ پاک نے مٹی چو پیدا فرمایا. سارے آدم چو تے آدم مٹی چو تے مٹی دی اوقات کی ہے. اللہ اکبر. مٹی چو اللہ نے بنایا تے مٹی چی واپس جانا تے جڑی شے ہے ہی خاک ہے. تے نبی پاک فرماندے نے الا کلو میسرۃ عود من او مال یدعا بہ فہو تحت قدمی ہاتین. آقا فرماندے نے ہن فضیلت و برتری دے سارے دعوے خون و مال دے سارے مطالبے اور سارے انتقام آج دے بعد میرے پیراں دے تھلے نے. ہن کسے تے برتری نہیں ہے, کسے دا کسے تے کوئی مطالبہ تے خون نہیں ہے, سارے معاف نے. ہاں میرے نبی نے قریش والیاں نو بھی دسیا اے نہ سمجھیا جے کہ تسی عربی ہو تے اجمیاں تے تانوں فضیلت ہے, یا اجمی سمجھن سانو عربیاں تے فضیلت ہے, گورا سمجھے مینوں کالے تے فضیلت ہے, کالا سمجھے مینوں گورے تے فضیلت ہے. فرمایا کسے دی کسے تے کوئی فضیلت نہیں ہے, سارے تسی برابر ہو, سارے بابا جی آدم دی اولاد ہو, سارے مٹی تو بنائے گئے ہو. ہاں میں رب دے ہاں مقام اس دا ہے جن دے دل وچ میرا ڈر بہت ہے. عزت تقوی دی بنیاد تے کیتی جائے گی. کوئی ذات دا کمی کمین بھی ہے, دل وچ تقوی ہے, اللہ نے انہوں بھی دین دا امام بنا دیتا ہے. اور جگاں دے پیر رب دے حبیب جناب محمد نبی پاک علیہ السلام نے عملی مظاہرہ بھی وکھایا. سیدنا بلال بن رباح آکھو رضی اللہ تعالی. بلال وکدا وکاندا غلام ہے, رنگ کالا جیا تے سیدنا بلال رضی اللہ تعالی میرے آقا دا کلمہ پڑھیا مسلمان بن گئے نے. تے نبی پاک علیہ السلام نے اپنا خادم بنا لیا ہے, مصطفیٰ دے خزانچی بن گئے نے, آقا دے مؤذن بن گئے نے, میرے پیغمبر دے اے جناب سیکٹری بن گئے نے. آقا علیہ السلام دے ہر ویلے نال نہ رہندے نے. نبی پاک دی سواری دی لگام پھڑ کے نال چلیا کردے نے. اور اے ہی کالے رنگ دا بلال چل دا اللہ دی زمین تے وے قدماں دا کھڑاک رب دے جنت وے سنائی دیندا. عزت رنگ دی وجہ تو نہیں, مال دی وجہ تو نہیں, علاقے دی وجہ تو نہیں, برادری دی وجہ تو نہیں. بلال رضی اللہ تعالیٰ عنہ تے غلام سی, تے غلام دا ایڈا پروٹوکول, سارے تھلے کڑے نے. بلال خانہ کعبہ دی چھت کھلو کے آندا اللہ اکبر اللہ اکبر. اے عزت بلال نو کنے عطا فرمائی ہے؟ اسلام نے, محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے. ادھروں صہیب آیا, روم تو چل کے آیا, سلمان آیا فارس تو چل کے آیا, ادھر ایک اکھاں تو نبینا صحابی ہے, نام عبداللہ ابن ام مکتوم رضی اللہ تعالی اکھاں تو نبینا تے نبی پاک علیہ السلام مدینے باہر گئے نے. تے آپ نے فرمایا میرے مصلے تے اگر کوئی کھلو کے نماز پڑھائے گا تے او اکھاں تو نبینا عبداللہ ابن ام مکتوم پڑھائے گا. مدینے دے اندر حضرت علی بھی موجود سن رضی اللہ تعالی. نبی پاک علیہ السلام گئے جنگ تے, گھر والیاں دا نگران بنا کے علی نو گئے, مصلے دا امام اکھاں تو نبی نے عبداللہ ابن ام مکتوم نو بنا کے. ایک چھوٹا جا بچہ حدیث ہے بلوغ المرام اندر,
چھوٹا جا بچہ 6 سال دی عمر ہے. کتنی عمر ہے؟ 6 سال دی عمر ہے. تے نبی پاک علیہ الصلوۃ والسلام دے کچھ صحابہ نے انہوں اپنی بستی اندر امام رکھیا ہے، نمازاں پڑھاندا ہے. عمر 6 سال، نماز پڑھاندا ہے. 6 سال دا بچہ ہے تے کپڑے بھی پورے کوئی نہیں، ایک قمیض پائی ہے تے او دے نال ہی نماز پڑھا رہا ہے. غربت تے تانوں پتہ اسلام دے ابتدائی دور اندر ہے ہی سی. ایک قمیض پائی نماز پڑھا رہا ہے. جماعت ہوئی ہے تے نماز پڑھدیاں کپڑا اڑ جاندا ہے. وہ عورت کو خاتون گزری، انہیں ویکھیا امام صاحب نماز پڑھا رہے نے تے کپڑا اڈن ڈیا. امام بچہ ہے 6 سال دا. انہیں آخیا اپنے امام نو کوئی سوٹ بوٹ تے بنا کے دیو. سیابا آندے نے اساں پیسے جمع کیتے، سوٹ خرید کے اپنے امام نو بنا کے دتا. سیابی آندا مینوں بڑی خوشی ہوئی اس ویلے. پتہ کی لگیا، مسئلہ کی سمجھ آیا. یہ بھی سمجھ آیا کہ 6 سال دے بچے نو اگر قرآن یاد ہے تو امامت کر سکتا ہے، امام بن سکتا ہے. بعض لوگ نبینے بندے دی امامت تے اعتراض کرتے ہیں. عبداللہ ابن ام مکتوم نبینا بھی سی، پیغمبر نے اپنے مسلح تے امام بھی بنایا. اسلام اندر مقام ہوتا ہے، شان ہوتا ہے، مرتبہ ہوتا ہے جیڑا ایمان تے آ جاندا ہے، جدے دل وچ تقوی آ جاندا ہے. وگرنہ نبی پاک دے رشتہ دار نے تے اج تک انہاں دا نام لیندے نے تے لوگ عزت نال نام نہیں لیندے. ابو جہل ہے، ابو لہب ہے، پیغمبر دے خاندان نال تعلق رکھدے نے لیکن کوئی عزت کرن واسطے تیار. بلال نو عزت کادے تو ملی ہے؟ اسلام دی وجہ. نبی پاک فرماندے نے لوگو تسی سارے ہی برابر ہو، سارے ہی آدم علیہ السلام دی اولاد ہو. اور لیکنی جنت کوثر نہراں، لیکنی جنت کوثر نہراں تے دوروں آون والے حکم نبی دا موڑن والے تے رب نے دور نکالے. عرب و عجم تے شام عراقوں چانن پہنچیا اگیرے تے بد نصیب نبی دے چاچے جڑے رہ گنے وچ ہنیرے. انہاں کلمہ نہیں پڑھیا، انہاں اسلام نو نہیں منیا، اللہ پاک نے عزتاں عطا نہیں فرمائیاں. بلال کلمہ پڑھ لیا ہے، اللہ نے رہندی دنیا تک بلال دا ذکر بادشاہ فرما دیتا. لوگ آندے رہن گے، قیامت تک آندے رہن گے، بلال دا ذکر خیر کرتے رہن گے. بلکہ قیامت تا دن ہوئے گا، میرے آقا علیہ الصلوۃ والسلام نے جس اونٹنی تے سوار ہو کے اللہ دے جنت وچ جانا ہے، او دی مہار حضرت بلال دے ہاتھ وچ ہونی ہے. بلکہ حضرت بلال آکھیا کرتے سی میں نبی پاک تو بھی پہلے جنت وچ جانا ہے. میں کہا بڑی عجیب گل ہے، نبی پاک تو پہلے کیویں کوئی جا سکتا ہے؟ فرمایا میں نبی پاک دی سواری دی مہار پڑی ہونی ہے، لگام پڑھ کے میں پہلوں جنت وچ جانا ہے تے مصطفیٰ نے میرے تو بعد جنت جانا. محبت دی بات ہے نا. اور جگاں دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے سنو ذرا میرے آقا علیہ الصلوۃ والسلام نے کہ فرمایا ان دماءکم واموالکم واعراضکم حرام علیکم کا حرمت یومکم ھذا فی بلدکم ھذا فی شہرکم ھذا. اللہ دے پیغمبر فرماندے نے تواڈے دماءکم تواڈے خون
تے تواڈے مال تے تواڈیاں عزتاں مسلمانوں تواڈے تے انج حرام نے جویں اس گھر بیت اللہ دی حرمت جویں اس مہینہ ذوالحج دی حرمت جویں اس مکہ شہر دی حرمت اس طرح تواڈی حرمت تواڈے مال دی حفاظت تواڈیاں جاناں دی حفاظت اور اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا سی جناب دے لوگو وَسَتَلْقَوْنَ رَبَّكُمْ فَيَسْأَلُكُمْ عَنْ أَعْمَالِكُمْ میرے تو بعد ان قریب تواڈی ملاقات تواڈے رب نال ہو جانی ہے تے اللہ ذوالجلال نے تواڈے کولوں تواڈے اعمال دا سوال کرنا ہے تے یاد کر لیا جے رب نو تساں کیڑا جواب دینا ہے اللہ نے تواڈے کولوں تواڈی زندگی دے ساتھ ساتھ حساب و کتاب لینا ہے وَسَتَلْقَوْنَ رَبَّكُمْ تے تسی اپنے رب نو ملو گے اور جگاں دے پیر نے منظر بیان کیتا ہے آقا فرماندے نے اللہ پاک ایک بندے نو اپنے سامنے کھڑا کر لے گا سوچو غور کرو تصور کرو کہ اللہ دے سامنے میں کھڑا یا تو کھڑا ایک بندے نو اللہ اپنے سامنے کھڑا کر لے گا بندہ سجے ویکھے گا تے اگ نظر آ رہی ہے کھبے ویکھے گا اگ نظر آ رہی ہے ہر پاسے نو دوزخ نظر آئے گی تے لیس بینہ و بین اللہ ترجمان اللہ دے اندے درمیان کوئی ترجمان نہیں ہوئے گا اللہ ان دی بولی سمجھے گا اے رب دی بولی سمجھے گا تے اللہ ذوالجلال انو ان دے گناہاں دا اقرار کروان گے اللہ فرمان گے او بندیا فلاں گناہ کیتا صحیح ہاں اللہ ہو گیا فلاں غلطی کیتی ہے ہاں اللہ ہو گئی حتی کررہ بذنوبہ اللہ بار بار اندے کولو اقرار کروان گے بار بار اندے کولو دے گناہاں نو منوان گے بندہ آکھے گا یار آ گناہ تے میں لک کے کیتا آ گناہ تے میں چھپ کے کیتا اس گناہ دے ویلے تے مینوں کوئی نہیں سی ویکھن دیا پر رب ذوالجلال تے میرے انہاں گناہاں نو بھی جاندا ہے اللہ پاک نے سارے گناہاں دا اقرار کروا لیا ہے تے بندہ آندا ہے ہن تے میں منہ من بیٹھا پتہ نہیں مالک نے ہن میرے نال سلوک کی کرنا ہے میں تے اپنے گناہ آپ من بیٹھا تے رب ذوالجلال والاکرام دی رحمت جوش وچ آئے گے تے نبی پاک علیہ السلام فرماندے نے اللہ فرمان گے او بندیا سارے گناہ من بیٹھے میں دنیا اندر بھی تیرے انہاں سارے گناہاں تے چادر پا دتی سی میں تیریاں غلطیاں تے پردہ پا دیتا سی آج میدان محشر تو منہ من گیا تے جا میں آج بھی پردہ پا کے تے تینوں معاف فرما دیتا ہے بندہ اللہ دے سامنے اقرار کردہ رب اس نو معاف فرما رہے نے تے نبی پاک علیہ السلام فرماندے نے منو کی شف العذاب عذبا تے جنو اللہ نے اے کہہ دیتا فلاں کم تو کیوں کیتا جندہ مناقشہ اللہ نے کر لیا اس زبا پھر ہوتے عذاب اندر مبتلا ہو گئے جاندار رب سارے اندے گناہ مانو ہے بعض نو اللہ پوچھے گا اقرار کروائے گا بندہ بھی من جائے گا کیوں نہ مننے گا ہاتھ بول پہن گے قرآن اندہ الیوم نختم علی افواہہم اسی قیامت دے دن اس انسان دی زبان تے منہ تے مور لگا دیاں گے وَتُكَلِّمُنَا أَيْدِيهِمْ ہاتھ بندے دے گل کرنگے وَتَشْهَدُ أَرْجُلُهُمْ یہ دے پیر بول بول کے رب نو دسنگے اللہ انہیں سانو فلاں جگہ تے استعمال کیتا ہاتھ گہنگے اللہ فلاں نافرمانی اس بندے نے کی دی تیرے جسم دے آزاد
تیرے خلاف اللہ دی بارگاہ چ گواہیاں دین گے، اللہ اکبر اللہ، تے جنوں مالک نے کہہ دیتا فلاں کم تو کیوں کیتا، جنوں اللہ نے ایک جملہ کہہ دیتا نا کیوں کیتا، اس زبا انہوں پھر عذاب ملے گا۔ اس واسطے حجۃ الوداع دے موقع تے پیغمبر نے فرمایا وَسَتَلْقَوْنَ رَبَّكُمْ فَيَسْأَلُكُمْ عَنْ أَعْمَالِكُمْ، تسی اپنے رب نو ملو گے، اللہ تواڈے اعمال دے بارے تواڈے کولوں سوال کرے گا۔ اور نبی پاک جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا اسمعوا منی تعیشوا الا لا تظلموا الا لا تظلموا الا لا تظلموا، آقا فرماندے نے میریاں حیات بخش باتاں سنو، ویکھو کسے تے ظلم نہ کرے آجے، ویکھے آجے کسے تے ظلم نہ کرنا، ویکھے آجے کسے تے ظلم نہ کرنا۔ میرے پیغمبر نے 3 بار جملہ دہرایا کسے تے ظلم۔ نبی پاک علیہ السلام نے فرمایا الظلم ظلمات یوم القیامہ، ظلم قیامت والے دن اندھیرے ہون گے، جڑا جننے ظلم کرتا ہے انہیں اندے واسطے قیامت نو اندھیرے بھی زیادہ ہوں گے۔ اندھیرے اندر یہ بندہ تکھے کھائے گا، پھٹکے گا، تے نبی پاک علیہ السلام نے فرمایا اے میریاں گلاں اگے پہنچا دیو، لوگاں نو دس دیو، تے آئیے ذرا سن دے جانا الا واستوصوا بالنساء، آقا علیہ السلام فرماندے نے یا ایھا الناس، اے لوگو اتقوا اللہ عز وجل فی النساء، لوگو اللہ ذوالجلال دے کولوں عورتاں دے بارے بھی ڈر دے رہے آجے، عورتاں دے بارے بھی رب دا خوف اپنے دل دے اندر رکھے آجے۔ فَإِنَّكُمْ أَخَذْتُمُوهُنَّ بِأَمَانِ اللَّهِ، تُساں انہاں نو اللہ دے نام تو حاصل کیتا ہے تے اللہ پاک دے کلمے دے ذریعے انہاں دے سطر نو حلال کیتا ہے۔ الا واستوصوا بالنساء، آگاہ ہو جاؤ عورتاں دے نال میں تانوں حسن سلوک دی وصیت کرنا۔ فَإِنَّهُنَّ أَوَانٍ عِندَكُمْ، وہ تواڈے کول قیدی نے، تسی انہاں دی کسے شے دے مالک نہیں ہو۔ ہاں اگر وہ کسے کلی فحاشی دا ارتکاب کردیاں نے تے پھر انہاں نو بستریاں تو الگ کر دیو، پھر انہاں نو تسی ہلکی پھلکی مار مار سکدے ہو، غیر مبرجن، جدے نال زخم نہ بن جان، جدے نال نشان نہ بن جان۔ عورت نہ فرمانی کر دیے تے میرے پیغمبر نے فرمایا اس کو سمجھاؤ، او دی تربیت کرو، پھر بھی اگر نہ فرمانی کر دیے تے پھر او دے نال اپنا بستر الگ کر لو، اون دے تو دوری اختیار کر لو۔ اگر پھر بھی تہاڈی اطاعت نہیں کر دی، ادھر سن لو بچیو، اگر نبی پاک علیہ السلام فرماندے نے اگر پھر بھی تہاڈی گل نہیں من دے تے نبی پاک فرماندے نے واضربوہن، پھر انہاں نو مار سکدے ہو، تے اے نہیں کہ مار مار کے تے ہڈیاں توڑ دینیاں نے، نا، غیر مبرجن، جدے اندر کوئی نشان نہیں، کوئی زخم نہیں، ہلکی پھلکی مار۔ تے جگاں دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے فَإِنْ أَطَعْنَكُمْ، اللہ دے نے فَإِنْ أَطَعْنَكُمْ، اگر پھر تہاڈی اطاعت کرن لگ پیندیاں نے فَلَا تَبْغُوا عَلَيْهِنَّ سَبِيلًا، پھر انہاں دے خلاف کوئی رستہ تلاش نہیں کرنا۔ اگر پھر بھی اطاعت نہیں کر دیاں، پھر ظلم نہیں کرنا، پھر زیادتی نہیں کرنی، پھر طلاق دے کے تے انہاں نو انہاں دے گھر رخصت کر دینا۔ بعد بندے انہاں کوئی ظلم عورتاں تے کردے نے کہ اللہ دی پناہ، ڈنڈیاں نال مار رہے نے، پائپاں نال مار رہے نے۔ جگاں دے پیر علیہ السلام فرماندے نے انہاں نو تساں اللہ دے نام تے حاصل کیتا ہے، او عورت
جنوں تو اللہ دے نام تے حاصل کیتا ہے ساری کائنات واسطے حرام ہے، تیرے تے اللہ نے حلال کیتا ہے، تے تو دے نال کیڑا سلوک کرنا؟ فرمایا انہاں عورتاں دے تواڈے ذمے حق ہو گئے، انہاں دے حق تواڈے ذمے کی نے؟ رزقہن و کسوتہن بالمعروف، دستور دے مطابق روٹی بھی تساں کھلانی ہے، کپڑا بھی تساں پہنانا ہے، تے انہاں بندیاں دا حق کی ہے؟ بندہ چاہندا ہے فلاں بندہ میرے گھر چ نہ آئے تے عورت نو چاہیے اس بندے نو گھر داخل نہ ہون دے۔ جنوں بندہ نا پسند کردا ہے نا، او دا خامد نا پسند کردا ہے، عورت تے فرض ہے کہ انہاں لوگاں نو اس بندے نو اپنے گھر نہ وڑن دے۔ ہاں بندے نو اینا چاہیے، بندہ یہ نہ کہہ دے مینوں تیرا پیو ہی نہیں چنگا لگدا، تیری ماں نہیں آنی چاہیے۔ اس تو ہٹ کے جڑے رشتے نے، نبی پاک علیہ الصلوۃ والسلام نے دوواں گھراں نو وصیت فرمائی، عورتاں نو بھی مرداں نو بھی، اور جگاں دے پیر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا میں سود دے معاملات بھی ختم کر کے جا رہا ہوں، سود دے سارے معاملات میرے قدماں دے تھلے نے۔ اور جگاں دے پیر علیہ الصلوۃ والسلام نے فرمایا وَأَوَّلُ الرِّبَا أَزَوْ رِبَا رِبَا النَّاسِ رِبَا عباس ابن مطلب فَإِنَّهُ موزون۔ آقا فرماندے نے میں اپنے خاندان دا سب تو پہلا سود جڑا معاف کر رہا، جڑا ختم کر رہا، وہ میرے چاچا عباس بن عبد المطلب دا سود ہے۔ حضرت عباس رضی اللہ تعالیٰ نے ایک پورا بینک سن، لوگاں نو قرضے دیتے سی سود تے، اسلام تو پہلے دی بات ہے، یہ حکم نازل ہون تو پہلے دی بات ہے۔ کروڑاں روپیہ آج دے دور دے مطابق حضرت عباس بن عبد المطلب رضی اللہ تعالیٰ عنہ نے لوگاں کو سود دا لینا سی۔ میرے پیغمبر نے فرمایا سب تو پہلا سود اج میں اعلان کر رہا، جنہیں کسی تو کوئی سود لینا ہے دینا ہے، معاملہ ختم، نہ کوئی سود دے گا نہ کوئی سود کوئی نہیں لے گا، اصل مال جنہ ہے راس المال بس وہی لینا ہے۔ عباس آندے نے اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم میرا جڑا مال ہے نا، جڑا میں لوگوں کو لینا ہے مینوں لین دیو، میں سارا سود لے کے مال لے کے غریباں دے ونڈ دیاں گا۔ میرے پیغمبر نے فرمایا نہیں ایویں ہو سکدا، اور بھائی ایک حدیث پیغمبر دی، ایک جملہ پیغمبر دا کہ میں سود ختم کر رہا ہوں، کروڑاں دا مال حضرت عباس نے کیا ٹھیک ہے اللہ دے رسول رائے دیتی ہے، لیکن پیغمبر نے رائے نہیں منی، فرمایا سب کچھ آج محمد رسول اللہ ختم کر رہے ہیں صلی اللہ علیہ وسلم۔ عباس نے آخیا آمین یا رسول اللہ۔ کسی دے کہن دے اپنا 1000 1 لاکھ نہیں چھڑ دا، عباس نے کروڑاں چھڑ دیتے۔ فرمایا پہلے اسی اپنے گھر تو آغاز کریں گے۔ حضرت عباس رضی اللہ تعالیٰ عنہ سود میرے آقا فرماندے نے معاف۔ آج تو بعد فرمایا کسی نے سود دینا بھی نہیں تے سود لینا، بول دے نہیں جی، نہیں دیتے نہیں ہو، دیندے ہو گے، ہاں جی۔ سود کو لو بچ جاؤ، سود نو اللہ پاک نے حرام کیتا ہے، سود نو اللہ نے حرام کیتا ہے، تجارت نو میرے رب نے حلال بنایا، اور سود سیدھی اللہ اور دے رسول دے نال جنگ ہے، اور تسی اللہ اور دے رسول نالو جنگ نہیں جیت سکتے۔ جیڑا بندہ آندا نا کہ میرے مالی معاملات صحیح نہیں ہو رہا ہے، سٹیبل نہیں ہو رہا ہے، ویکھے ہو کہ سود دا لین دین تے نہیں کر رہے، کیونکہ سود کاروبار نو انج کھا جاندا ہے جویں دیمک لکڑی نو کھا جاندی۔ اور جگاں دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے وَقَدْ تَرَكْتُ فِيكُمْ مَا لَن تَزِلُّوا بَعْدَهُ إِنِ اعْتَصَمْتُمْ بِهِ كِتَابُ اللَّهِ
میں تواڈے اندر ایک چیز چھڑ کے جا رہا ہاں، اگر انہوں تسی مضبوطی نال تھام کے رکھو گے تے کدی گمراہ نہیں ہو سکو گے۔ وہ چیز کی ہے کتاب اللہ، اللہ دی کتاب قرآن ہے، قرآن نال جڑ جایا جے، قرآن نو پکڑ لیا جے، تسی کدی گمراہ نہیں ہوو گے۔ میرے پیغمبر نے 9 ذوالحج نو بھی خطبہ دیتا ہے، اگوں 10 ذوالحج نو بھی یوم النحر قربانی والے دن بھی خطبہ دیتا ہے۔ اگر سارے انو ملایا جائے بہت زیادہ باتاں بن جاندیاں نے۔ تے اس خطبے دے اینڈ تے میرے آقا پوچھ دینے فمان تم قائلونا، تسی دسو ہاں جیڑیاں گلاں میں تانوں سنا دیتیاں نے۔ اور میرے آقا خطبہ دے رہے نے، سامنے 1 لاکھ تو زائد صحابہ بیٹھ کے سن رہے ہیں، 1.25 لاکھ دے قریب، بعد نے آکھیا 1,40,000 25,000 ایڈا وڈا مجمع میرے آقا دے سامنے بیٹھا ہے۔ میرے آقا ادھر منہ کر دینے تے گل کر دینے، ادھر منہ کر دینے تے او گل کر دینے، 3 بارہ میرے آقا ایک جملہ دہرا رہنے تے اینڈ تے نا آقا پوچھ دینے فمان تم قائلون، او میرے بارے رب نو کی دسو گے؟ میں کو رب دا پیغام تانوں سنایا کہ نہیں سنایا؟ تے صحابہ پتہ کی آندے نے قالو نشہد انک قد بلغتا واتیت ونصحتا فقال بعصبعیہ السبابہ اللہم اشہد۔ میرے آقا علیہ السلام نو آندے نے سونیا اسی سارے گواہی دے رہے ہیں تسا رب دا پیغام پہنچا دیتا ہے، نشہد انک بلغتا تسا پیغام سنا دیتا ہے، واتیتا تسا حق ادا فرما دیتے ہوئے، تسا اللہ دے پیغمبر نصیحتاں فرما دیتیاں نے، تے تسا چھپیاں باتاں کھول کے سامنے بیان کر دیتیاں نے۔ تے میرے آقا علیہ السلام نے اپنی انگلی آسمان وال اٹھائی ہے تے آپ اپنا چہرہ آسمان وال کر کے آندے نے عرشاں دے مالکا آ سارے گواہی دین ڈیانے اللہم اشہد اللہم اشہد اللہم اشہد، اللہ تم ہی گواہ بن جا، مالکہ تم ہی گواہ بن جا، میں تیرا پیغام انہاں لوگاں تک پہنچا دیتا ہے۔ آمینہ دے لال نے زندگی دا آخری خطبہ ارشاد فرما دیتا ہے۔ مصطفیٰ علیہ السلام نے بہت ساریاں باتاں یہ دے اندر ارشاد فرما دیتیاں نے، چند ایک میں تو صاحب آپ کے سامنے بیان کر چکا۔ اللہ پاک سمجھن دی عمل کرن دی توفیق دے۔ اقول قولی ھذا واستغفر اللہ لی ولکم ولسائر المسلمین۔